گڈی لے کے نا تو تسی گڈی دے پیچھے لکھ دیندے ہو یہ سب میری ماں کی دعا ہے. کوٹھی بنا کے تے اوتے لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے. امی نے دعا کیتی سی تے کی ابو نے بد دعا کیتی سی؟ ابو بھی دعا ہی کیتی سی. ابو بھی آکھیا سی یا اللہ میرے پتر نو کوٹھی دے، میرے پتر نو کار دے. اے دعا امی نے جی کیتی، ابو بھی کیتی سی. پر جب تواڈے لکھن دی باری آندی ہے پھر سب لکھ دیو سب میری ماں کی دعا ہے. ابو تے دل نو تکلیف تے دیندے ہو پر ابو بولدا نہیں کیونکہ باپ بڑے حوصلے والے ہوندے. او جڑا 15ویں منزل تے سعودی عرب گرمی چ جا کے بابا دہاڑی لگاندا نا، وہ اس واسطے دہاڑی لگاندا ہے کہ میرا پتر جڑا پاکستان میٹرک دے پیپر پیا دیندا ہے وہ اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے، میرے پتر نو کدھر گرمی نہ لگے. تے پتر بڑا ہو کے پوچھدا ہے ابو جی تساں میرے لیے کیتا کی ہے؟ تساں میرے لیے کی کیتا ہے؟ باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا ہے. وہ کہندا پتر تیرے پیچھے میں اپنی جوانی قربان کر چھڈی، میں زندگی پردیساں چ گزار آیا تے تو اج بھی پوچھنا میں تیرے لیے کیتا کی ہے. ماں دی بڑی شان ہے کہ رسول کریم نے فرمایا الجنت تحت اقدام الامہات، فرمایا جنت ماواں دے قدماں تھلے وے. تواڈے پنڈ دے کسے بندے دا لاہور بحریہ ٹاؤن وچ یا ڈی اے وچ 10 مرلے دا پلاٹ ہوے نا، 10 مرلے دا پلاٹ تو لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے، کروڑا پتی ہے. کیوں؟ ایدے کول ایڈی وڈی سوسائٹی وچ 10 مرلے دا پلاٹ ہے. یہ مطلب ہے جدو کو 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے. تیری تے میری ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. اے زمین تے آسمان کٹھے کریے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے. تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے. جنت ماں دے قدمہ تھلے. پر جدو بابے دی واری آئی نا، امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر حدیث پاک نقل کی. جدو باپ دی واری آئی تے میرے نبی نے فرمایا کہ جنت دے 8 دروازے نے. وہ جڑا مین گیٹ ہے نا، حضور نے فرمایا تیرا باپ ہے. جنت دے مین گیٹ تو جدھر دوڑ کے لوگا گزرنا ہے نا وہ باپ ہے. حضور نے فرمایا کہ پاویں دروازہ بند کر لے تے پاویں کھول کے رکھ، مرضی تیری ہے. ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھی. سچی دسو جے بوئے بند ہو جائے جتوں جنت چ جانا ہے تے پھر جنتیاں کو قدر ٹپ کے تے نہیں نہ جانا، ابو والے بوئے جو گزر کے جانا. یہ دروازہ نہ بند کری نہیں تو ماں والی جنت جتھے تو جانا چاہنا ہے وہ جنت دا دروازہ بند ہو گیا تو جنت بھی نہیں تو جا سکنا. میری اور تہاڈی جنت ساڈی ماواں کولے، پر ساڈی امی دی جنت مڑ ساڈے باپ کولے. نبی کریم معراج تو واپس آئے تے حضور نے فرمایا جنت وچ میں زیادہ غریب ویکھ کے آیا تے دوزخ وچ میں زیادہ عورتاں ویکھ کے آیا. عرض کی تھی یا رسول اللہ عورتاں کیڑے گناہ دی وجہ تو دوزخ وچ؟ فرمایا اپنے شوہر دی ناشکری دی وجہ تو. عید آنی ہے نا تو اپنی بہناں اپنی بیٹیاں نو عید بھیجنی ہے تے جڑی پیکیاں تو عید آنی ہے نا وہ مائی نے پلو نہ بند کے رکھ لینی ہے. کیوں؟ میرے بھائی نے میرے ابا جی نے مینوں 2000 روپیہ عید بھیجی ہے. وہ سارے محلے نو دسنا ہے پر شوہر دی کمائی 40 سال کھا کے تے آخر تے پتہ کی کہنی ہے جدوں آئیاں نا تیرے گھر اگے تو انہوں پتہ ہی ہے کی کہنی ہے جدو تے تیرے گھر آئیاں ویکھیا کچھ نہیں کھدا ہی کچھ نہیں. یعنی 40 سال کمائی کھا کے بھی نہ شکری کر جانی. پیکیاں تو 2000 عید ہونی تے سارے محلے نو دسنا ابا جی نے 2000 عید بھیجی. حضور نے فرمایا آؤ وجہ جدی وجہ تو عورتاں دوزخ وچ چلیاں گئیاں. ایدا مطلب ہے شوہر راضی ہوئے تے بی بی جنت چ جانی ہے، شوہر ناراض ہوئے تے بی بی دوزخ چ جانی ہے. ایدا مطلب ہے ماں دے قدمہ تھلے اولاد دی جنت ہے پر ماں دی جنت مڑ باپ کولے. تے جتھے اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کر. کدے غور کیتا جی ایڈی امیر بھائی ساری زندگی کپڑے بابے دے دھوے، ایڈی امیر بھائی جے قدمہ تھلے جنت او جتیاں بابے دیاں پالش کرے، ساری زندگی روٹی ساڈے باپ دی پکاوے، ماں ساڈی ساری زندگی کپڑے ساڈے ابو دے دھوے. او مینوں سچی دسیو پڑھے لکھے ہو او جدیاں ماں وی نوکریاں کرے اس ابے دی کنی کچھ شان ہوے گی؟ سب جدیاں ماں بھی نوکریاں کرے باپ دی کنی کچھ شان ہے جدی ماں بھی نوکرانی بن کے رہے. تو گرامی قدر حضرات ماں دی بڑیاں شاناں نے پر جدو آئی نا بابے دی واری تے میرے نبی نے فرمایا حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد. اتنا بڑا اجتماع تو ہاڑے جو کوئی ایک نوجوان بھی اٹھ کے میں نے کہہ سکتا کہ آسی صاحب میری جیب جو پرچی ہے جدے تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے کسے کول کو گارنٹی؟
کسی کو سرٹیفکیٹ کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے، کسی کو کوئی گارنٹی نہیں، پر میرے نبی نے ایک پیمانہ دیتا ہے کہ تول کے ناپ کے گن کے تو نہیں دس سکتا کہ میرا رب کنا کو راضی ہے، پر ایک پیمانہ میرے نبی دسیا، فرمایا جے تیرا سویرے اٹھ کے دل کرے جے میں دیکھا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے۔ رضا الرب فی رضا الوالد، فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے اور باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے۔ فرمایا ابو راضی سمجھ خدا راضی، ابو ناراض سمجھ خدا ناراض ہے۔ میری ملت دے نوجوانوں، لوگ عمرہ کر جا رہے ہیں، اللہ سارے دے نصیباں چ کرے، اللہ سانو سحریاں تے افطاریاں مسجد نبی تے حرم کعبہ دیاں عطا کرے، اللہ عید مدینہ دی عطا کرے۔ لوگ عمرہ کرن جا رہے، حج کرن جا رہے، درخواستہ منظور ہو گئیاں، لوگ حج دیا تیاریاں کر رہے، جدو حج کر کے آمن گے نا تے لاہور، سیالکوٹ، فیصل آباد کسی بھی ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو، حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو، حج کر آئے ہو، حاجی صاحب بن گئے ہو، آن لگے سعودی عرب والے تو انہوں کو گارنٹی کارڈ کو سرٹیفکیٹ کو سند دیتی ہے کہ جاؤ حاجی صاحب بڑا اوکھا حج کی تک قبول ہو گیا۔ اتنی گرمی چوتھے حج کرنا، میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا، حج کر کے جدو واپس مکے وال پلٹے نہ سی تے دیکھیا تے میں گلیاں چ لاشاں بکھڑیاں پئیاں حاجیاں دی، کچھ پیاس نال مر گئے، کچھ گرمی نال مر گئے، لکھاں روپیہ لگا کے گئے، اتنے دوڑا لگائیاں پہاڑاں تے گرمی وچ، پر آن لگے سعودی عرب والے کوئی گارنٹی نہیں دیتی کہ تہاڈا حج قبول ہو گئے، کہنے لگے رب نو پتہ ہے قبول کہ نہیں۔ یہ مطلب ہے کعبے گیا حج کر ہمیں گارنٹی نہیں، پر میرے نبی نے ایک گارنٹی دیتی ہے، حضور نے فرمایا کعبے گیا حج ہرے قبول ہوئے کہ نہ ہوئے، گارنٹی کوئی نہیں، فرمایا آجا محمد کو لو گارنٹی لے لے، سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کے مسکرا دیا کر، رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا، قبول حج دا ثواب۔ فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے ابو دی زیارت کرے تے ابو دا چہرہ ویکھ کے اودے متھے تیوڑی تے وٹ نہ پوے، ابو نو ویکھ کے بس مسکرا دے وے، اے نہیں آکھیا ابو دے قدم دباوے، ابو نو سلام کرے، ابو دا حال پوچھے، ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے، نہیں نہیں، اے گلاں بعد دیاں نے۔ فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے، اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمرہ دا ثواب لکھ دیندا ہے۔ ادھروں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے، میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب۔ باروں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 4 باری ویکھے، میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو؟ فرمایا میرے مالک دے گھر کوئی گھٹ ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے، تو کدے کر کے ویکھتے صحیح، دہاڑی چ 100 حج دے ثواب لے لے، ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر، ابو نو ویکھ کے خوش ہو جایا کر۔ آج او بھی نوجوان نے ماں بلاوے بول دے ہی نہیں، ابو بلاوے تے ایڈا برا بول دے نے، اج ماما روندیاں تے باپ کرلاندے، اس ویلے میرا کلیجہ پھٹ دے جدو وڈیریاں مائیاں کے کہندیا آسی صاحب مینوں تعویذ لکھ دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے نا کتھوں آئے تے انج گھوری پا کے ابو ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ میری ملت کے نوجوانوں اور میں تانوں باپ دی شان سناواں کہ رسول کریم نے باپ نو کیسی عظمت عطا کیتیاں۔ اللہ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، عبادت اللہ دی کرے ہو تے اپنے ماں باپ تے احسان کرے ہو۔ یہ مطلب ہے کہ بنی اسرائیل کو بھی وعدہ لیا جڑا اللہ نے ساڈے کو لیا۔ نوجوانوں آؤ میں تانوں ایک بنی اسرائیل دی گل سناواں جنہاں باپ دا احترام کیتا، اللہ کیسیاں شاناں عطا کیتیاں۔ اللہ نے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا جا رہا، توجہ ہے